میری مراد جناب مختار خان بلوچ، بھرپور تاڑیاں دے نال استقبال کریسو۔ تھوڑا پڑھسی بندہ، لیکن انشاءاللہ سواد دیسی۔ تاڑیاں بھائی، تاڑی لائے ہو۔ کیوں سیں گئے ہو؟ ادھے بندے ادھرلے نہیں لیندے، پتہ نہیں ہن۔ تہاڈی مہربانی یار، تاڑی مارو۔ خان جی آؤ، آؤ جی خان صاحب آؤ۔ جھج کے پانی روندی ہے، جھج کے پانی روندی ہے، اکھ سدرانی روندی ہے۔ ہاں توں ڈپا چویا سوں، ہاں توں ڈپا چویا سوں، جیہڑا گھانی روندی ہے۔ واہ واہ۔ بہت شکریہ، بہت شکریہ جی، بہت شکریہ جی۔ ہاں توں ڈپا چویا سوں، جیہڑا گھانی روندی اے۔ اور اک دوہڑا بالخصوص بچن تے پار اروار دے سجناں دے نام۔ راہ نیر وہسن پتناں دے، راہ نیر وہسن پتناں دے، اُداں بیڑیاں بدھیاں روسن۔ واہ واہ، واہ واہ۔ شکریہ جی۔ راہ نیر وہسن پتناں دے، اُداں بیڑیاں بدھیاں روسن۔ مختار دلا دے راٹھ دیاں جداں تانگاں ودھیاں روسن۔ جداں کلیاں تیرے ہڑک دیاں مایوسی مدھیاں روسن، تیرا آون یاد کریسن تاں دریا دیاں کدھیاں روسن۔ تاڑی بھائی، زوردار، بہت شکریہ۔ تہاڈی مہربانی۔ ہائے ہائے۔ بہت شکریہ جی۔ اور آخری شعر کہ ساڈے ادب دے وسدے جھگے نوں لا اچ کے گئیوں ڈھا زندگی۔ واہ واہ، واہ واہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ساڈے ادب دے وسدے جھگے نوں لا اچ کے گئیوں ڈھا زندگی۔ در اصل وفا نہیں توئے کیتی، مرضاں دے بن گئے راہ زندگی۔ شالا جنتی ہووے تیں بارے جئیں اے فرمایا ہا زندگی۔ توئے دھوکے باز فریبن تے کرے کوئی نہ ریاض وصال زندگی۔ تاڑی بھائی، تاڑی بھائی۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔